امی جی، اک بندہ نا اپنے کم توں گھر آندا واپس۔ ہاں جی۔ کوئی نوکری وغیرہ کردا سیگا۔ ہاں جی۔ تے اپنی بڈھی نوں کہندا، اپنی بیگم نوں کہندا کہ بھلیے لوکے روٹی لے کے آ۔ اچھا۔ اوہ روٹی لے کے آندی، جدوں سالن دیکھدا آ نا، ہاں جی، تے کولی چک کے پرے ماردا آ۔ اچھا جی۔ اوہ کہندی کہ اللہ دیا بندیا، ایہہ کیوں چک کے ماری آ کولی؟ ہاں جی۔ کہندا مینوں نئیں دال دول پسند ہیگی۔ ہاں جی۔ اوہ تیویں کوئی نا، اوہدی جیہڑی بیوی سی، صبر آلی سیگی۔ صبر آلی۔ تے اوہ فیر پا کے لیاندی، کہندی تسیں لگدا تھک کے آئے ہونے آ، پریشان ہونے آ، تے تسیں آہ روٹی کھا لو۔ ہاں۔ اوہ کہندا میں دس کہ میرے پیسے لگنے سی نا، ہاں۔ توں دال کیوں پکائی آ؟ توں گوشت پکا، کوئی سبزی پکا۔ کہندی اسیں تھوڑے تھوڑے پیسے سیو کراں گے، اپنے پیسے بچاواں گے۔ ہاں جی۔ چلو ساڈے بچے وی پڑھدے آ، ہاں جی۔ ایہناں دے وی خرچے آ، میں تاں تہاڈا ساتھ دے رہی آں۔ نالے دال وی کدی کدی کھا لئی دی اے، کدی سبزی کھا لئی، کدی دال کھا لئی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ فیر غصے چ ہو جاندا، کہندا اسیں کسے توں ماڑے آں؟ ہاں جی۔ اسیں اپنا کمانے آں، اپنا کھانے آں، تے ہن دالاں اسیں کھائیے؟ ہاں جی۔ اوہ نا اوہنوں چنگا بولدا۔ اینی دیر دے وچ نا اوہ دروازے تے بیل ہوندی آ۔ ہاں جی۔ دروازے تے بیل ہوندی آ، جا کے دیکھدا تے اوتھے نا اک فقیر آندا۔ اچھا جی۔ کہندا اللہ تہاڈا بھلا کرے، روٹی کوئی ہیگی آ تے مینوں دے دیو، میں بڑا بھکھا آں۔ ہاں جی۔ اوہی چکدا، کہندا میں نئیں روٹی کھانی ہیگی، میں آپے ای باہروں کھا لاں گا۔ اوہ چک کے تے اوس فقیر دے ہتھ چ روٹی تے دال پھڑا دیندا آ۔ واہ۔ اوہ فقیر اوتھے ای بیٹھدا، تھلے زمین تے بیٹھ کے اوہ کھان لگ جاندا۔ ہاں، ہاں۔ تے نالے روٹی کھاوے، نالے برکی منہ دے وچ پاوے فقیر، تے نالے کہوے، یا اللہ تیرا شکر آ، ہاں۔ یا اللہ تیرا شکر آ، تے نالے اوس بندے نوں دعاواں دیوے۔ دعاواں۔ کہوے کہ پتر، اللہ تعالیٰ تینوں رج رج کے دیوے۔ ہاں جی۔ اللہ پت توں کروڑاں چ کھیلیں۔ ہاں جی۔ اللہ پت تینوں کسے چیز دی کمی نہ لے کے آوے۔ تے بڑیاں دعاواں دیوے تے اکھاں چوں پانی جاوے۔ ہاں جی۔ کہندا، پتر، میں 2 دن دا بھکھا سی، مینوں کسے نے روٹی تک نئیں دتی ہیگی۔ ہاں جی، ہاں جی۔ تے توں ایڈی سوہنی دال تے ایڈی سوہنی روٹی اور تازی گرما گرم میرے واسطے لے کے آیا۔ ہاں جی۔ اللہ پت تیرے بچیاں نوں تیرا فرمانبردار بناوے۔ بڑیاں دعاواں دتیاں نا جدوں، ہاں جی، ہاں جی۔ تے اوہ بندے دے دماغ نوں نا گل گھر کر گئی۔ ہاں، واہ۔ کہ دیکھو، میں اس دال نوں چک چک کے ماردا آں۔ ہاں جی۔ میں اس واسطے دتی کہ میرے پسند نئیں ہیگی۔ ہاں جی۔ تے ایہی دال واسطے ایہہ فقیر وچارا ترسدا آ۔ ترسدا۔ اوہ فقیر کہندا، میں منگن آلا نئیں، ہاں جی۔ میں تے بھکھا آں، کہندا۔ بھکھا آں۔ میں تے روٹی مینوں بڑی مشکل ملدی آ۔ واہ جی واہ۔ تے گل ایہہ آ کہ جدوں گھر دے وچ نا اگر تہاڈیاں بیویاں بچت کردیاں تھوڑی جیہیاں، تے تسیں ایہہ یاد رکھیا کرو، تسیں سب توں خوش نصیب آ۔ ہاں جی۔ ایہہ نئیں کہ کروڑاں چ کھیلدے آ تے ہر روز ای گوشت ای چلنا چاہیدا آ، چنگیاں چیزاں ای چلنیاں چاہیدیاں، کھلے خرچے کرو۔ ہاں۔ اوہی بچا کے کسے دا بھلا کر دیو۔ ہاں جی، ہاں جی۔ اوہی جوڑ لو، ہو سکدا کل تہاڈے تے اللہ نہ کرے برا وقت آ جاوے۔ ہاں جی۔ تے اس واسطے پیسے دی قدر کرو، رزق دی قدر کرو اور ہمیشہ جھک کے رہو۔ کہندے جو جھک گیا پھل گیا۔ جدوں آکڑ چ رہو گے نا، ساڈے کول تاں بڑا پیسہ دولت آ، ہاں جی۔ تے اللہ تعالیٰ کھوہ لے گا۔ کھوہ لے۔ اور ایہہ اک وقت ہوندا اے، اللہ تعالیٰ دی ازمائش ہوندی اے۔ کئی واری اللہ تعالیٰ اپنے پیارے نوں وی ازمائش چ پا دیندا اے۔ پیسے تاں بٹیرے والی شکل۔ بٹیرے دی شکل آ۔ تے اپنے کوئی گوانڈھیاں دا دیکھ لیا کہ اوہناں دے دال سالن ہے کہ نئیں ہے۔ ہاں جی۔ اپنے کتے رشتے داراں نوں پچھ لیا کہ کوئی آٹے دی، کوئی دانے دی، کوئی ضرورت کسے چیز دی آ۔ ہاں جی۔ تے اک دوسرے دا خیال کرو۔ کہندے ہوندے آ سیانے، کہندے کہ بندہ بندے دا دارو ہوندا آ۔ دارو۔ تے اج کل جے کوئی کھاندا آ تے اوہدیاں لتاں کھچدے آ۔ ہاں جی۔ میں کہنا کہ اگر تسیں کھاندے ہو تے 10 اپنے بھراواں دا، رشتے داراں دا، گوانڈھیاں دا وی خیال کرو۔ ہاں جی۔ تے ویڈیو چنگی لگی آ تے اپنے رشتے داراں تک، اپنے بچیاں نوں لازمی دکھایا کرو ایداں دیاں چیزاں کہ بچیاں نوں ذرا نا نالج ملدا اے پرانیاں چیزاں توں۔ ہاں جی، ہاں جی۔ تے بچے تہاڈے اس راستے تے چلن۔ ہاں جی۔ تے ویڈیو نوں سیو ضرور کریو، شیئر ضرور کریو اور فالو ضرور کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔